الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين انتہائی قابل احترام معزز سامعین اکرام دوستو بزرگوں بھائیوں انتہائی احترامہ دے لائق با پردہ با حیا با وقار ماں اور بہنوں اللہ رب العالمین دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت مبارکہ اللہ تعالیٰ دی خاص توفیق اور فضل دے نال تلاوت کرن دی سعادت حاصل ہوئی ہے اللہ تعالیٰ تو دعا ہے اللہ رب العالمین مجھنا چیز سمیت تساں سب احباب نو اس آیت مبارکہ دا جو صحیح معنی اور مفہوم اور مطلب ہے اللہ رب العالمین اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ اس ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما کے میری اور تساں سب احباب دی زندگی واسطے ذریعہ نجات بنائے محترم ساتھیو ربیع الاول دی آمد ہے چند دن بعد ربیع الاول دا مہینہ شروع ہو جانا ہے ہر بندہ ربیع الاول دے اندر خصوصاً عموماً پورا سال اور خصوصاً ربیع الاول دے ایام دے اندر سیرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قیمتی پہلوان تے
اپنی گفتگو اپنی تقریر اپنے جمعے دا عنوان بناتا ہے۔ میں ناچیز طالب علم دا بھی یہ ارادہ ہے کہ مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا ہے۔ اللہ رب العالمین نے اپنے رسول اپنے پیغمبر نو جو اس دنیا دے اندر بھیجیا ہے اس دا کیا مقصد ہے، کس مقصد دے تحت اللہ تعالیٰ نے بھیجے؟ کیونکہ اللہ رب العالمین نے اس دنیا کائنات دے اندر کوئی بھی چیز بے معنی اور بے مقصد پیدا نہیں کی تھی۔ اتنا بڑا شان اتنا بڑا مقام انبیاء کرام نو ملیا، کس مقصد دے تحت ملیا؟ محترم ساتھیو، نبی علیہ السلام نو اللہ تعالیٰ نے نبوت دیتی اس وجہ تو کہ آپ صلی اللہ علیہ وسلم اپنی امت دے دلان دی اصلاح فرماویں۔ نبی دا تعلق امت دے دلان دے نال ہوندا ہے، گلی بازاراں دے نال نہیں ہوندا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا تعلق نمود و نمائش نال نہیں بلکہ آپ صلی اللہ علیہ وسلم دا تعلق دلان دی پاکیزگی دے نال۔ اللہ رب العالمین نے 23 سالہ نبوت دے اندر اللہ تعالیٰ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کو ایک اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید عطا کی تھی۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ان 23 سال دی محنت دے اندر دن رات کر کے سردی گرمی دی پرواہ کیتیوں بغیر آپ صلی اللہ علیہ وسلم نے تقریباً 1.5 لاکھ صحابہ کرام جمع کی تھے۔ 23 سال دی محنت 1.5 لاکھ صحابہ کرام اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے ہاتھ تے بیعت کر کے مسلمان ہوئے اور نبی علیہ السلام دے دیوانے اور پروانے بن گئے۔ ان صحابہ کرام دی اللہ تعالیٰ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اتنی اچھی تربیت کی تھی، اتنی خوبصورت تربیت کی تھی، دلان دی اصلاح کی تھی کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے 1.5 لاکھ صحابہ کرام دے وچوں کوئی ایک صحابی بھی بے نماز نہیں، ایک صحابی بھی ایسا نہیں مل سکتا جڑا بن صحابی بے نماز ہوئے۔ یہ تربیت ہے۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دلان دی اصلاح فرمائی ہے اور دلان دی اصلاح دے واسطے اللہ تعالیٰ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے۔ اور ایتھے ایک نقطہ دینا چاہنا اگر توڑا ذہن حاضر ہوئے تھے قیمتی بات ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جڑے وقت اس دنیا تے آئے نبوت ملی، اللہ رب العالمین نے فرمائے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم نو نبوت ملی اس وقت انسانیت گمراہی تے آئی، پوری دی پوری انسانیت گمراہی تے آئی۔ ہر بندہ ایک دوسرے دا دشمن بن چکا ہا، کسے نو اپنی دھی بہن دا حیا نہ ہا، لیکن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جس وقت اپنا 23 سالہ دور نبوت ختم کر کے اس دنیا تو تشریف لے گئے، اللہ تعالیٰ دا قرآن ہے، اللہ کریم نے فرمائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ جدوں اللہ دے پیغمبر آئے تے ایک گمراہ سن، جدوں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تربیت کی تھی اور دنیا تو گئے تے ہدایت یافتہ بن گئے، لوگاں دے مہدی بن گئے۔ اللہ کریم نے مثالاں دیتی ہیں کہ جنہ صحابہ کرام دی تربیت میں پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے، انہاں صحابہ کرام دی طرح ایمان لے کے آؤ گے تے ہدایت ملے گی۔ اے او صحابہ جنہاں دے بارے اللہ کریم نے فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، تسی پہلے گمراہی دے اندر سو لیکن ہن تہاڈیاں مثالاں قرآن بن کے قیامت تک واسطے میں اس وجہ تو پیا دینا کیونکہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد دی برکت ہے۔ لیکن صحابہ کرام نو شان اور مقام مرتبہ کیوں ملیا؟ کیونکہ انہوں نے آمد دے مقصد نو سمجھے۔
آمد دے نعرے نہیں لائے، اسا نعرے تے لیندے ہیں سرکار کی آمد مرحبا آکھنا چاہیے، کوئی اختلاف نہیں، بہت اچھا جملہ ہے، بہت پیارا جملہ ہے، سرکار کی آمد مرحبا، مبارک ہوئے اس بندے نو جڑے بندے دا دل پاک ہو گیا ہے، سرکار کی آمد مرحبا، مبارک ہوئے اس بندے نو جڑا بندہ گمراہی چوں نکل کے روشنی تے آ گیا ہے، سرکار کی آمد مرحبا، مبارک ہوئے اس بندے نو جڑا بندہ گناہاں دی دلدل دے وچوں نکل کے نیکیاں دے وال آ گیا، جڑا بندہ نمازی بن گیا، اس بندے نو سرکار کی آمد مرحبا مبارک ہوئے، اس نو آپ صلی اللہ علیہ وسلم دے آن دا فائدہ ہویا ہے، اور جڑا بندہ اسی طرح گمراہی وچ رہیا انہوں آپ دے آن دا کوئی فائدہ نہیں ہویا، او دے منہ وچوں سرکار کی آمد مرحبا دے نعرے دا کوئی فائدہ نہیں، او کسے بھی مسلک دے نال تعلق کیوں نہ رکھدا ہوئے۔ توجہ طلبات، اللہ تعالیٰ دا قرآن ہے، اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ رب العالمین نے بڑیاں نعمتاں عطا کی دن تو کو تے میں کو، اللہ کریم نے آنکھ بنائی ہے، آنکھ بھی اللہ دی نعمت ہے، اللہ رب العالمین نے کن بنائے، ایک کن بھی اللہ دی نعمت نے، اللہ کریم نے تو مینوں اچھا دماغ عطا کیتا ہے بھی اللہ دی رحمت ہے، اللہ کریم نے بولن واسطے زبان عطا کیتی ہے بھی اللہ دی نعمت ہے، اللہ کریم نے کھان پین واسطے دنیا دے اندر ساز و سامان تبا چاہت دے مطابق رزق روزی عطا کیتا ہے، اے بھی اللہ رب العالمین دی نعمت ہے۔ اللہ تعالیٰ دیاں نعمتاں گننا چاہو، گنتی کرنا چاہو، اللہ تعالیٰ دا قرآن ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، او دنیا کائنات والے ہو، اگر اے دنیا دے اتے جتنے درخت نے اے سارے دے سارے کلم بن ونجن، دنیا کائنات دے اندر جتنے بھی دریا سمندر جتنا پانی ہے اے سارے دا سارا سیاہی بن ونجے، پوری انسانیت باب آدم کو گھن کے قیامت دے آقاون والے آخری انسان تک اللہ دیاں نعمتاں کو شمار کرنا چاہے، ایک واری نہیں، دو واری نہیں، چار پانچ سات واری اللہ کریم نے فرمائے اگر ایک دریاواں دا پانی دنیا کائنات دا سارا پانی سیاہی بن جائے، سارے دنیا کائنات دے درخت قلم بن جان، پوری انسانیت اللہ دیاں نعمتاں نو گننا چاہے نہیں گن سکدی، لیکن اللہ کریم نے کسی بھی نعمت دے وقت اے نہیں فرمایا کہ لقد من اللہ ہو، اللہ کریم نے اے نہیں فرمایا کہ میں تانوں آنکھ دیتی ہے احسان کیتا ہے، نہیں نہیں، اللہ نے رزق اور روزی عطا کیتی، اے نہیں فرمایا کہ میں تواڈے اوتے احسان کیتا ہے، اللہ کریم نے بے شمار نعمتاں عطا کیتیاں، کتے اے نہیں فرمایا میں تواڈے اوتے احسان کیتا ہے، لیکن جنا واری آئی آمنہ دے لال دی، عبداللہ دے چن دی، جنا واری آئی امام الانبیاء دی، سردار انبیاء دی، جنا واری آئی تواڈے میرے پیرو مرشد دی، من مٹھرے نبی دی، اللہ کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اے مومنو مسلمانو میں تواڈے اوتے اپنا بڑا وڈا احسان کیتا ہے، اے دنیا دے کے نہیں بلکہ آمنہ دا لال دے کے، بڑی خوش نصیب امت جڑی امت میرے پیغمبر دی امتی بن گئی ہے، بڑی خوش نصیب او بندہ جڑے میرے پیغمبر دا پیروکار تے تابعدار بن گیا ہے، بڑی خوش نصیب او بندہ جنہیں آپ دی آمد دے مقصد کو سمجھیا۔ احباب ذی وقار ذرا توجہ کرنا، اللہ تعالیٰ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم، اللہ فرمائندا ہے میں بڑا وڈا احسان کیتا ہے انہاں لوگاں دے اندر جڑے ویلے میں اپنے رسول پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بھیجیا۔ ایتھے ایک بات دی طرف توجہ
توجہ کرنا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صرف شان بیان کرنا کوئی کمال نہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا جب تک پیغام نہ منیا جائے توجہ کرنا احباب ذی وقار میں بات سمجھانا چاہنا 40 سال تک مشرکین مکہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کو اپنا سردار منیندے رہے 40 سال تک مشرکین مکہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کو اپنا پیشوا تے رہنما منیندے رہے 40 سال تک اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مشرکین مکہ دے فیصلے کیتے 40 سال تک مشرکین مکہ نے بڑیاں تعریفاں کیتیاں لیکن اختلاف اس وقت ہویا جس ویلے آپ نے اپنی آمد دا مقصد بیان کیتا پتہ اے چلیا صرف تعریفاں کرنیاں ضروری نہیں بلکہ تعریف دے نال نال آپ دا پیغام منن بھی ضروری ہے جیڑا بندہ آپ دی تعریف کرے آپ دا پیغام نہ مننے وہ بھی مومن و مسلمان نہیں ہو سکدا اور جیڑا بندہ آپ دا پیغام مننے آپ دی تعریف نہ کرے وہ بندہ بھی مومن و مسلمان نہیں ہو سکدا یہ دوویں باتاں ضروری نے سب تو پہلے آپ صلی اللہ علیہ وسلم دی تعریف دوسرے نمبر تے آپ دا پیغام ضروری ہے تعریف تے ہر بندے نے کیتی ہے کافراں نے بھی کیتی ہے اگر صرف اللہ دے پیغمبر اے ہوئی بات کر دے کہ اے لوگو میریاں تعریفاں کیتی جاؤ میریاں نعتاں پڑھی جاؤ میرے تذکرے کیتی جاؤ اے تے 40 سال پہلے بھی ہوندے رہن پھر مکے دے اندر کوئی بندہ بھی اللہ دے پاک پیغمبر دا منکر نہ بن جا اللہ دے پیغمبر دے منکر کس وقت بنے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے توحید دی دعوت دیتی ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آمد دا پہلا مقصد اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا اے لوگو لا الہ الا اللہ کہہ لو اے در در تے جھکن والے ہو ایک اللہ دے در تے جھک جاؤ اے 360 بتاں دی پوجا کرن والے ہو صرف اللہ دی عبادت کیتا کرو صرف اللہ مالک الملک دی عبادت کیتا کرو اے تاں او پروردگار ہے جنہیں تواڈے واسطے اتنی نعمتاں پیدا کیتیاں اے سمندر بنائے تے تواڈے واسطے اے زمین و آسمان دا نظام بنائے تے تواڈے واسطے اے سردی اور گرمی دا نظام بنائے تے تواڈے واسطے اللہ رب العالمین نے کھاون کو تواڈے واسطے تبا اور تواڈی چاہت دے مطابق رزق اور روزی عطا کیتی ہے تاں تواڈے واسطے اللہ کریم نے کدی انساناں واسطے پٹھے پیدا نہیں کیتے بلکہ انساناں دی جو چاہت دے مطابق روٹی ہے اللہ انسان نو روٹی عطا کردا ہے جانوراں دی چاہت پٹھے نے اللہ کریم انہاں نو پٹھے اور گھاس عطا کردا ہے رب اونوں کہندے نے جڑا بندے دی چاہت دے مطابق جانور دی چاہت دے مطابق ہر چیز دی تباہ اور چاہت دے مطابق اس چیز نو رزق اور روزی عطا کرے آؤ لوگو اس پروردگار دی عبادت کرو در در تے جھکنا چھوڑو ایک پروردگار تے در تے جھک جاؤ جنہیں تواڈے دن دے واسطے روشنی دے واسطے اتنا بڑا سورج بنایا ہے لیکن کدی بل نہیں آیا جڑے پروردگار نے رات دے سکون دے واسطے اور تواڈے سکون دے واسطے رات نو ٹھنڈا کیتا ہے کدی بل نہیں آیا اج بجلی دا بل ایک دن نہ بھرو 2 مہینے تیسرے مہینے میٹر کٹ لیا جاندا ہے لوگوں توجہ کرنا میرے پروردگار نے تیری میری چھوٹے ہوندیاں تو اللہ کریم نے تبا دے مطابق ہر نعمت عطا کیتی ہے اللہ کریم نے کسے نعمت دا کوئی مطالبہ نہیں کیتا لیکن ایک نعمت ایسی اللہ کریم نے عطا کیتی ہے اس نعمت نو عطا کر کے اللہ کریم نے فرمایا او لوگو اے جڑی نعمت اس نعمت دی بے قدری نہیں کرنی اس نعمت دی بے قدری نہیں کرنی وہ نعمت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دعوت دیتی پہلی دعوت دا مقصد آمد دا مقصد آپ دے آون دا مقصد قولوا لا
الہ الا اللہ تفلحو، لوگو لا الہ الا اللہ پڑھو کامیاب ہو جاؤ گے، لوگو ایک اللہ دے در تے آ جاؤ کامیاب ہو جاؤ گے، لوگو بتاں دی پوجا چھوڑو کامیاب ہو جاؤ گے، لوگو اگ تے ستارے تے چاند تے سورج دی پوجا چھوڑو کامیاب ہو جاؤ گے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے 23 سال قرآن کریم پڑھ کے اے دعوت دیتی ہے، لوگوں دعوت دیتی ہے۔ توجہ کرنا حباب زی وقار، میرے پیغمبر دی آمد دا دوسرا مقصد آپ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنی چاہیے، آپ صلی اللہ علیہ وسلم دی فرما برداری کرنی چاہیے۔ لوگوں میرا والد میرے واسطے واجب الاحترام، تہاڈا والد تواڈے واسطے واجب الاحترام، استاد ساڈا واجب الاحترام، ساڈے بزرگ ساڈے واسطے واجب الاحترام، اللہ دے ولی ساڈے واسطے واجب الاحترام، مولوی صاحب ساڈے واسطے واجب الاحترام، قاری صاحب ساڈے واسطے واجب الاحترام، محدث صاحب ساڈے واسطے واجب الاحترام، حتیٰ کہ اللہ دے پیغمبر دے صحابہ بھی ساڈے واسطے واجب الاحترام، لیکن واجب الاتباع صرف ایک ہی ہستی ہے اس دنیا کائنات دے اندر جس دا نام ہے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ دی آمد دا دوسرا مقصد آپ دی اطاعت کرنی چاہیے، آپ دی فرما برداری کرنی چاہیے۔ ایک دو مثالاں عرض کراں بات اگے چلاواں۔ اللہ دے پاک پیغمبر دی اطاعت کیتا کرو۔ روایت دے راوی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، حضرت بلال فرمیدن ایک دیوار میں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن ایک دیوار ساڑے گھر دے اندر شراب دی محفل چل دی پئی آئی، اس وقت شراب ہلے حرام نہیں سی ہوئی، صحابہ کرام شراب پی رہے نے، شراب دی محفل چل رہی ہے، ایویں باروں آواز آئیے، صحابہ کرام آکھن لگے انس جا کے ویکھ بار آواز مارن والا کون ہے؟ حضرت انس فرمیندے میں باہر گیا، میں باہر جا کے ڈٹھے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اعلان ودے کرن، اعلان یا ایھا الناس حرم الخمر، یا ایھا الناس حرم الخمر، اے لوگو انسانوں آج شراب حرام ہو گئی ہے، آج شراب حرام ہو گئی ہے، آج شراب حرام ہو گئی ہے۔ حضرت انس فرمیندن میں بات سن کے اندر آ کے انہاں لوگاں نو دسیا کہ اللہ دے پیغمبر دا اعلان ہے، بلال اعلان کر رہے ہیں، اللہ دے پیغمبر دا پیغام پہنچ گیا ہے، آج تو بعد شراب حرام ہے۔ لوگو میری طرف توجہ کرنا، اس طرح جگ اٹھائے ہوئے نے صحابہ کرام نے، جگ رکھ دیتے نے، جڑے صحابی دے ہاتھ دے اندر گلاس ہے او گلاس سٹ دیتا ہے، جڑے صحابی دے منہ دے اندر شراب ہے او کلی کر دیتی ہے۔ لوگوں میں تے ایتھوں تک پڑے ہیں صحابہ نے اے نہیں آکھیا جیڑی شراب پیٹ دے اندر چلی گئی ہے اے شراب تے ہضم کر لئیے، نا نا میرے پیغمبر دے صحابہ نے اتنی دیر بھی نہیں کیتی، بلکہ حدیث دے اندر آندے اپنے منہ دے اندر انگلیاں پا پا کے میدے علی شراب بھی پار کٹ دیتی الٹیاں کر کر کے۔ اے وے میرے پیغمبر دے فرمان دی عزت، اے وے میرے پیغمبر دی حدیث دی عزت، اے وے میرے پیغمبر دے پیغام دا حیا۔ لوگو میرے پیغمبر دی آمن دا دوسرا مقصد کی ہے کہ میرے پیغمبر دی گل دی قدر کیتی جائے، میرے پیغمبر دی بات دی قدر کیتی جائے، میرے پیغمبر دے زبان اطہر دے وچوں نکلے ہوئے ایک ایک بول دی قدر کیتی جائے۔ احباب زی وقار ذرا میری طرف توجہ کرنا، اے میں مرداں دے بارے مثال دیتی ہے، میریاں ماواں بہناں آئیاں نے ایک مثال عورتاں دے بارے بھی دینا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے، انہاں دا نام حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مغرب تو باہر نکلے، اللہ دے پیغمبر دیاں دو گھر والیاں جا رہیاں نے گلی دے وچوں،
وچوں دو یہودی کھڑے ہوئے نے اے آکھن لگے ویکھو ان مسلماناں دے نبی دیاں بیویاں جا رہیاں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو غصہ آیا حضرت عمر نبی علیہ السلام دے کول آ گئے آ کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری غیرت گوارا نہیں کر دی مسلماناں دیاں عورتاں باہر نکلن تے لوگ مسلماناں دیاں عورتاں نو پہچان لون اللہ دے پیغمبر میری غیرت گوارا نہیں کر دی میریاں ماواں باہر جان تے لوگ میریاں ماواں تے تبصرے کرن صحابہ کرام کو حکم دے دیو اللہ دے پیغمبر آج تو بعد اپنی عورتاں کو پردہ کراویں اللہ دے پیغمبر نے فرمایا اے عمر میں اپنے اللہ دی مرضی تو بغیر کدی بھی نہیں بولیا میں اپنے اللہ دی مرضی تو بغیر فیصلہ نہیں کر سکتا اللہ دی طرف حکم اوسی ولا فیصلہ کرے سو حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے عشاء دا وقت قریب ہے جبریل امین آ گئے جبریل امین آ کے عرض کی یا رسول اللہ اے دنیا تے کھڑے ہو کے مسجد نبوی دے اندر بیٹھ کے جڑا عمر نے مشورہ دیتا ہے اللہ کریم کو یہ مشورہ بڑا پسند آ گئے اللہ کریم کو یہ مشورہ بڑا چنگا لگا ہے میرا پیغمبر اپنی گھر والیاں نو کہہ دو مسلماناں دیاں عورتاں نو کہہ دو اج تو بعد جڑے ویلے بھی گلی تے محلے دے اندر نکلن دی ضرورت پیش آوے اج تو بعد جڑے ویلے مسجد دے اندر بھی آویں تے مسلماناں دیاں عورتاں با پردہ ہو کے آویں اس طرح دا پردہ ہوے کہ انہاں دے قدماں دے نشان بھی کسے نو نظر نہ آویں اللہ اکبر کبیرہ توجہ کرنا احباب ذی وقار میرے پیغمبر نے عشاء دی نماز پڑھائی ہے عشاء دی نماز پڑھاون تو بعد اللہ دے پیغمبر نے فرمایا میرے صحابہ کرام اپنی اپنی جگہ تے بیٹھے روئے صحابہ کرام مسجد نبوی وچ اپنی اپنی جگہ تے بیٹھے ہوئے اللہ دے پیغمبر منبر رسول تے تشریف لے کے آئے اللہ دے پیغمبر نے فرمایا او میرے صحابہ اج تو بعد جدوں وی تساں باہر جدوں وی تہاڈیاں عورتاں باہر آویں اپنی عورتاں نو حکم دے دیو کہ پردہ کر کے آویں احباب ذی وقار واقعہ لمبا ہے لیکن میں مختصر عرض کراں رات دا وقت ہویا مسلماناں دی عورتاں گھر چلیاں گئیاں صبح دا وقت ہویا لوگ آکھن لگے لوگو اج مدینے دے اندر سارے مسلماناں دے گھراں دے اندر چراغ جلدے رہے نے وجہ کی ہے ساری رات ستے ہی نہیں ہے لگدا ہے مسلمان اللہ اکبر کبیرہ کیوں نہیں ستے چھوٹیاں چھوٹیاں ٹاکیاں کٹھیاں کر کے میریاں ماواں تے بہناں نے انہاں ٹاکیاں نو سی سی کے صبح چادراں بنا کے آئیاں ایک بھی عورت ایسی نہیں سی جڑی بے پردہ ہوئے ساریاں عورتاں پردہ کر کے آئیاں اینو کہندے نے میرے پیغمبر دے بولاں دی قدر کرنا اینو کہندے نے میرے پیغمبر دی حدیث پاک دا حیا کرنا اینو کہندے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیغام دی عزت کرنا لوگوں میرے پیغمبر دیاں شان بھی آلہ ہے میرے پیغمبر دا پیغام بھی آلہ ہے دنیا کہنا دی جتی دے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جتی تو وار دیواں پوری دنیا کہنا دے اپنے سارے رشتیاں نو لوگوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عزت بھی آلہ مقام بھی آلہ تے پیغام بھی آلہ قدر کرو میرے پیغمبر دے بولاں دی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دکھی ہو کے بھی اس امت تک پیغام پہنچایا اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آمد دے دو مقصد ہوئے تیسرا مقصد سنیا جے ذرا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا اللہ دا قرآن ہے اللہ کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ یتلو علیہم آیاتہ میرے پیغمبر دی آمد دا تیسرا مقصد سرکار کی آمد مرحبا مبارک ہوئے انہاں لوگاں نو جنہاں میرے پیغمبر دی آمد دے مقصد نو سمجھے لوگوں میرے پیغمبر دے دنیا تے آن دا مقصد تیسرا کہ لوگاں نو اللہ دا قرآن سنایا جائے لوگاں نو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے 3 سال اللہ دا قرآن پڑھ کے سنایا احباب ذی وقار ذرا توجہ کرنا اج تے نظام ہی چینج ہو گیا ہے اج تینوں مینوں قرآن دا ترجمہ ہی نہیں آوندا اج تے انج لگدا ہے جویں قرآن پڑھیا جا رہا ہوے سانو پتہ ہی کوئی نہیں کسے طریقے نال ترجمہ ہی نہیں آندا اس مقصد نو اساں سمجھیا ہی نہیں اج
اج تے مردیاں تے قرآن پڑھیا جاندا ہے. میرے پیغمبر نے ساری زندگی زندہ لوگاں تے قرآن پڑھیا ہے. کیوں؟ کیونکہ قرآن دے ایک ایک لفظ دے اندر ایک ایک حرف دے اندر اس امت دی زندگی دا چینج موجود ہے. اس امت دی زندگی واسطے رہنمائی موجود ہے. اس امت دے زندگی بسر کرن دے طریقے موجود نے. زندہ لوگاں نو قرآن سنایا کرو. کچھ لوگ قرآن سناندے نے صرف پیسے دی خاطر. لوگ قرآن سناندے نے صرف پیسے لین دی خاطر، سوٹ لین دی خاطر. فروٹ سامنے پیا ہوئے فروٹ تے قرآن پڑھ دین، کھانے تے قرآن پڑھ دین، مردیاں تے قرآن پڑھ دین، قبراں تے قرآن پڑھ دین. اوے لوگوں مردیاں نو قرآن نہ سناؤ. مردے نہیں سن دے ہوندے قرآن. اے تاں قرآن انہاں زندیاں نو سناؤ تاکہ انہاں دی زندگی تبدیل ہو جائے. اے قرآن تے نہ زندیاں نو سناؤ تاکہ انہاں دی زندگی دے اندر چینج آ جائے. اے قرآن انہاں زندیاں نو سناؤ تاکہ میرے پیغمبر دی آمد دے مقصد نو سمجھ سکن. اے قرآن انہاں زندیاں نو سناؤ تاکہ میرے پیغمبر دے بولاں دی قدر کر سکن. احباب ذی وقار، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی ہے. انہاں دا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ. آ کے آکھن لگے یا رسول اللہ میں نواں نواں مسلمان ہویا، اللہ دے پیغمبر کوئی ایسا کام دسو، کوئی ایسا کام دسو جڑا پوری تہاڈی دین دے اندر پوری شریعت دے اندر مشکل کام ہوئے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرا یار مشکل کام تو نہ کر سکسے. دیکھ تا صحیح میرے متھے دے زخم ہوئے نے اس مشکل کام نو کر کر کے. آکھن لگا یا رسول اللہ پوری شریعت دا مشکل ترین کام دسو، میں کام کرنا چاہنا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرا یار عبداللہ وانجنا لوگوں کو قرآن سنایا کر، قرآن سنایا کر. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ لوگوں وال چلے گئے، اپنے کنبے تے قبیلے والیاں نو قرآن سنایا، قرآن سنایا. دوسری نماز دا وقت ہوئے، حضرت عبداللہ آئے، پورے جسم تے لہو لہان نے، پورے جسم تے خون ہی خون ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا عبداللہ کیوں خون ہے تیرے جسم تے؟ حضرت عبداللہ کھن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں آپ ہی تے فرمایا سی قرآن سنان دے نال تانوں لوگاں نے پتھر مارے نے. اللہ دے پیغمبر مینوں بھی قرآن سنان دے نال لوگاں نے پتھر مارے نے. اللہ دے پیغمبر زندہ لوگاں نو قرآن سنانا بڑا مشکل ہے. لوگوں انہاں لوگاں نو قرآن سنایا کرو. ہدایت ملی ہے تے قرآن دے نال. اے میرے پیغمبر دی آمد دا تیسرا مقصد کہ لوگاں نو دعوت دینا، لوگاں نو قرآن سنانا. توجہ کرنا احباب ذی وقار. ابو جہل ایک دن اپنے گھر دے اندر بیٹھا ہویا ہے، رات دا وقت ہے، رات دا وقت ہے، طوفانی اندھیری آ گئی ہے، طوفانی آندھی آ گئی ہے، رات دا وقت ہے. ابو جہل اپنے گھر دے اندر کلا ہے، ہور کوئی نہیں، کلا کلا بیٹھا ہویا ہے، پریشان بیٹھا ہویا ہے. دروازہ کھٹکھٹایا گیا، ابو جہل دوڑ کے باہر آیا. کلا اپنے گھر دے اندر ڈر رہا سی، دوڑ کے باہر آیا. اج جیڑا بھی بندہ آیا مینوں خالی نہیں موڑنا. کیوں؟ کیونکہ مشکل وقت سی میرے ہوتے. اے بندہ میرا اج سہارا بن رہا ہوئے گا. گھر دے اندر بیٹھ کے ڈر رہے ہیں، کنڈا کھڑکایا گیا ہے. لوگوں میرے پیغمبر نے کس طرح قرآن سنایا توجہ کرنا. کنڈا کھڑکایا گیا ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دروازے دے اوتے کھڑے ہوئے نے. ابو جہل کہن لگا او محمد صلی اللہ علیہ وسلم مینوں لگدا ہے کہ تیرا گھر ڈگ گیا ہونا ہے بارش تے طوفانی آندھی دی وجہ تو. مینوں لگدا ہے کہ میرے گھر دے اندر پناہ لین واسطے آ گئے. آج میں تینوں پناہ دیواں، آج میں تینوں بٹھاواں. طوفانی آندھی ہے، ڈریا پھردا ہے نا، آ ذرا میں تینوں بٹھاواں. اللہ دے پیغمبر نے فرمایا ابو جہل میں نہیں ڈریا پھردا، میں تے تینوں اللہ دے عذاب تو ڈران آیا واں، میں تینوں اللہ دا قرآن سناون آیا واں، میں تے تینوں دعوت دین آیا واں. ابو جہل کلمہ پڑھ کے مسلمان ہو جا، لا الہ الا اللہ پڑھ لے تفلیحو کامیاب ہو جائے گا. ابو جہل کہنے لگا اے رات دا وقت ہے، طوفانی آندھی
ہے ادھی رات دے وقت ہر بندہ اپنے اپنے گھر دے اندر ڈر رہے ہیں تسی ہن وی دعوت لے کے لگے پھر دیو اللہ دے پاک پیغمبر نے فرمایا میں تے چاہنا وا اس امت دا بچہ بچہ اللہ دی جنت دا مہمان بن جائے لوگو دعوت دیا کرو لوگاں نو میرے پیغمبر دا ہر صحابی تبلیغ کرن والا سی میرے پیغمبر دا ہر صحابی دعوتاں دین والا سی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ہر صحابی لوگو اس مشن نو لے کے چلو ہر بندہ دائی بنے ہر بندہ مبلغ بنے ایویں تے میں تانوں ہر جمعے نہیں کہندا لوگو نمازاں دی دعوت دیا کرو لوگاں نو لوگو میرے پیغمبر نے 1.5 لاکھ بندہ مسلمان کیتا اج تو تے میں کنے بندے مسلمان ایتھے بات یاد آ گئی ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو توجہ کرنا ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بیت اللہ شریف دے اندر بیٹھ کے قرآن کریم دی تلاوت کر رہے نے طفیل بن عمر الدوسی رضی اللہ تعالیٰ عنہ اے الدوس قبیلے دا سردار ہے دوس قبیلے دا سردار ایک دن ممرے دی غرض دے نال بیت اللہ دی طرف آیا لوگوں نے دی بڑی دعوت کیتی ہے ابو جہل اینڈ کمپنی نے دی دعوت کیتی کہن لگے اوے ابو اوے عمر بن طفیل اوے طفیل بن عمر ایک گل سن ایتھے ایک محمد صلی اللہ علیہ وسلم لگا پھر دے او جادوگر نعوذ باللہ او دے لاگے نہ جائیں جدوں تو جاویں گا او تیرے تے جادو کر کے تینوں اپنا بنا لوے گا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تو روکیا جا رہے ہیں اج بھی کئی لوگ رکاوٹاں پاندے نے مساجد دی آبادی دے اندر اج بھی کئی لوگ رکاوٹاں پاندے نے دین دی تبلیغ دے اندر اج بھی کئی لوگ رکاوٹاں بن گئے نے توجہ کرنا حباب زی وقار انہاں لوگاں نے روکیا ہے اے کہندا ہے کہ میں جڑے ویلے طواف کرن آیا میں اپنے کناں دے اندر روئی پا لئیے میں اپنے کناں دے اندر روئی پا لئیے آندا جس ویلے میں مسجد دے اندر آیا بیت اللہ دے اندر آیا اللہ دے پیغمبر قرآن پڑھ رہے نے تے میں طواف کر رہا ہاں میرے کناں دے اندر روئی ہے تے میں طواف کر دیاں کہندا ایک واری میرے ذہن دے اندر سوچ آئیے یارو سنا تے صحیح ہے کہندا کیے مینوں پھڑ تے نہیں لوے گا مینوں پکڑ تے نہیں لوے گا کوئی زبردستی تے نہیں کرن لگا سنا تے صحیح ہے کہندا کیے حضرت طفیل فرماندے نے میں جڑے ویلے سنن لگا کناں چوں روئی کڈی ہے میں قرآن ہی سندا رہ گیا اللہ دے پیغمبر دا اللہ دے پیغمبر نے تلاوت مکمل کیتی ہے اپنے گھر چلے گئے جڑے ویلے اللہ دے پیغمبر اپنے گھر گئے میں بھی اللہ دے پیغمبر دے پیچھے پیچھے لوگوں مشرک بھی میرے پیغمبر دا قرآن سن دے سن کافر بھی میرے پیغمبر دا قرآن سن دے سن ایک کہندا کہ جڑے ویلے میں پیچھے گیا میں جا کے دروازہ کھٹکھٹایا دروازہ کھٹکھٹایا اللہ دے پیغمبر باہر آئے اللہ دے پیغمبر نے فرمایا کون ہے میں آکھیا یا رسول اللہ میں طفیل بن عمر الدوسی ہاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا مینوں پتہ لگ گیا ہے مشرکین مکہ نے تینوں میرے نال ملن تو روکیا ہے ملاقات تو روکیا ہے لیکن کی لینا ہے ملاقات آکھن لگا یا رسول اللہ جڑا قرآن تسی اوتھے پڑھدے رہے ہو اوہی قرآن ذرا مینوں بھی سناؤ اوہی قرآن ذرا مینوں بھی سناؤ اللہ دے پیغمبر نے انہوں قرآن سنایا کلمہ پڑھیا مسلمان ہو گیا لوگوں اگلی بات تے توجہ کرنا جس وجہ تو میں تنوں یہ واقعہ سنایا اگلی بات تے توجہ کرنا اللہ دے پیغمبر نے قرآن سنایا مسلمان ہو گیا میرے پاک پیغمبر نو کہن لگا حکم کرو اللہ دے پیغمبر کی حکم ہے میرے واسطے میں کی کراں اللہ دے پیغمبر نے فرمایا جڑا قرآن میرے کولوں سنے جا اپنے قبیلے والیاں نو قرآن سنا جا اپنے لوگاں نو قرآن سنا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی چلا گیا اپنے دوست قبیلے دے اندر کئی مہینیاں تو بعد جڑے ویلے ماں استقبال واسطے آئیے کہن لگا امی میرے قریب نامی ابو میرے قریب نامی اے دی گھر والی دے کول آئیے کہن لگا اے میری گھر والی میرے قریب نامی میں تے مسلمان ہو گیا جتنی دیر تک کلمہ نہیں پڑھو گے آج تو بعد توڑا میرا تعلق ختم ہو گیا اللہ اللہ میں قربان جاواں لمبا واقعہ مختصر کراں ایک کچھ دنوں تو بعد میرے پیغمبر دے کول آیا اللہ دے پاک پیغمبر دے کول آ کے عرض کیتی یا رسول اللہ تسی کیا سی لوگاں نو قرآن سنا میں جا کے قرآن سنایا
لوگاں نے مینوں ماریا بھی ہے لیکن میں پھر بھی قرآن سنادا رہا. اے اللہ دا شکر ہے 80 خاندان مسلمان ہو گئے نے میری دعوت دے نال. 80 خاندان مسلمان ہو گئے نے میری دعوت دے نال. اللہ دے پیغمبر اے لو سارے صحابہ انہاں دے ہاتھ تیار نے بیعت واسطے. اللہ دے پیغمبر انہاں نوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر دے جاؤ, اپنے صحابہ بنا دے جاؤ. لوگو ایک صحابی نے قرآن سنا کے اپنا 80 خاندان مسلمان کر لیا ہے. لیکن میں کدھر جاواں اج توں تے میں لوگاں نوں سنی وہابی کرن دے چکراں چ اج توں تے میں لوگاں نوں فرقہ واریت تے چپا دتا ہے. لوگو کوئی بندہ نہیں کہہ سکدا میں کسے عیسائی نوں دعوت دتی تے مسلمان ہو گیا. کوئی بندہ نہیں کہہ سکدا میں کسے مرزائی نوں دعوت دتی تے مسلمان ہو گیا. کوئی بندہ نہیں کہہ سکدا میں کسے یہودی نوں دعوت دتی تے مسلمان. بڑے نعرے لاندے ہو میں فلاں بندے نوں وہابی کر دیتا, میں فلاں بندے نوں سنی کر دیتا. اے وہابی تے سنی دے چکراں وچ اس امت نوں پا کے لوگاں نے گمراہ کر دیتا ہے. لوگو اس امت نوں میرے پیغمبر دے فرمان دی حیا کرن والا بنا دو. اس امت نوں میرے پیغمبر دے ایک ایک بول دی قدر کرن والا بنا دیو. تیری میری ذمہ داری سی تو تے میں یہودیاں نوں دعوت دے کے مسلمان کرنا سی. تیری میری ذمہ داری سی تو تے میں تیرے ملک وچ عیسائی رہندے نے عیسائیاں نوں دعوت دے کے مسلمان کرنا سی. تیرے میرے ملک وچ مندر بنے ہوئے نے تیرا میری ذمہ داری سی مندراں وچ جا کے لوکاں نوں دعوت دے کے مسلمان کرنا سی ہندوؤں نوں. لیکن تو تے میں کیڑے چکراں وچ پے گیا. خدا را فرقہ واریت وچوں نکلو, خدا را اس لڑائی جھگڑے وچوں نکلو. یہودیاں نوں دعوت دیو تے مسلمان کرو تہاڈی جنت پکی. عیسائیاں نوں دعوت دیو تے مسلمان کرو تہاڈی جنت پکی. اس امت نوں کھڑا کرنا ہے تسی, اس امت نوں دعوت دینی ہے تے میرے پیغمبر دے قدماں تے دینی ہے. جس طرح میرے پیغمبر دے قدم چل دے جان اے امت اپنی زندگی اسی طرح گزار دی جائے. لوگو کل قیامت والے دن بھی میرے پیغمبر دے قدماں تے پوری کائنات نو جمع کیتا جائے گا. کل قیامت میرے پیغمبر دا نام حاشر الذی یحشر الناس علی قدمیا. کل قیامت والے دن اللہ کریم میرے پیغمبر دے قدماں تے جمع کرے گا. کسے بھی امام دے نال کھڑے نہیں کیتے جاؤ گے. جدوں بھی کھڑے کیتے جاؤ گے اللہ دے پیغمبر دے قدماں دے پیچھے پیچھے اے ہوئی دعوت دینا چاہنا. آ چھڈ حنفی دے رولے, آ چھڈ بریلی دے رولے, آ چھڈ وہابی سنی دے رولے. آ میرے پیغمبر دے قدماں دے پیچھے, آ میرے پیغمبر دی سیرت دے پیچھے, آ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بولاں دے پیچھے اللہ دے پیغمبر دے فرمان دی قدر کرو. اے 3 باتاں ہو گئیاں میں مختصر عرض کراں لوگو. چوتھی دعوت میرے پیغمبر دی اللہ تعالی دا قرآن ہے. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم. چوتھے نمبر تے میرے پیغمبر دی آمد دا مقصد ہے کہ لوگاں نوں پاک کر دیتا جائے, گناہاں تو پاک کر دیتا جائے. میرے پیغمبر دے اس دنیا تے آن دا مقصد ہے لوگاں نوں پاک کر دیتا جائے, لڑائیاں تو پاک کر دیتا جائے. چوتھے نمبر تے میرے پیغمبر دی آمد دا مقصد ہے ویزکیہم. میرے پیغمبر تہانوں تے مینوں پاک کرنا ہے. کس چیز تو؟ گناہاں تو پاک کرنا ہے. میرے پیغمبر تینوں مینوں پاک کرنا ہے. کس چیز تو؟ غلطیاں خطاواں تو پاک کرنا ہے. میرے پیغمبر تینوں مینوں پاک کرنا ہے. کس چیز تو؟ زناکاری تو پاک کرنا ہے. میرے پیغمبر تینوں مینوں پاک کرنا ہے. کس چیز تو؟ اس چیز تو کہ ظلم تو پاک کرنا ہے. لوگو جڑی دھرتی و انکانو من قبل لفی ضلال مبین. میرے پیغمبر دی آمد تو پہلے بیٹیاں زندہ درگور کیتیاں گئیاں. میرے پیغمبر دی آمد تو پہلے لوگو میرے پیغمبر دی آمد تو پہلے ننگے ہو کے کعبۃ اللہ دا بیت اللہ دا طواف کیتا جاندا سی. میرے پیغمبر دی آمد تو پہلے 360 بتاں دی پوجا کیتی جاندی سی. میرے پیغمبر دی آمد تو پہلے اے سورج تے چند تے ستاریاں دی پوجا کیتی جاندی سی. لیکن میرے پیغمبر ہے اس امت نو ہر قسمی غلاظت تو پاک کر دیتا. میرے پیغمبر ہے اس امت نو ہر قسمی
غلطی تے خطا تو پاک کر دیتا. دو مثالاں عرض کر کے بات اگے چلاواں. توجہ کرنا احباب ذی وقار. اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ آیا. آ کے عرض کرن لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں مسلمان تے ہونا چاہتا ہاں لیکن ایک میری بری عادت ہے او میرے کولوں نہیں چھٹ سکدی. میرے پیغمبر نے فرمایا کیڑی عادت ہے؟ آکھن لگا یا رسول اللہ میں زانی ہاں, میری زنا دی عادت ہے, زنا نہیں چھٹ سکدا. لوگوں ویکھیا جے میرے پیغمبر نے اس امت نو کس طرح پاک کیتا ہے, ذرا توجہ کریا جے. اللہ دے پیغمبر کہن لگے ٹھیک ہے تو زنا کر لویں لیکن مینوں ایک گل دا جواب دے دے. کہن لگا جی حکم کرو اللہ دے پیغمبر. آپ نے فرمایا کیا تو پسند کرنا ہے کہ تیری ماں تے بہن دے نال کوئی بندہ گندگی کرے, کوئی بندہ برائی کرے؟ کہن لگا یا رسول اللہ میں تے پسند نہیں کردا, میں تے اس بندے نو قتل کر دیاں گا جڑا میری ماں تے بہن دے بارے اس طرح سوچے گا دی. میں تے اس بندے نو قتل کر دیاں گا جڑا میری بیٹی دے بارے اس طرح سوچے گا دی. اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرا یارا, او میرا یارا جے دے نال تو برائی سوچ رہے ہیں او وی تے کسے دی ماں ہوے گی, او وی تے کسے دی بہن ہوے گی, او وی تے کسے دی بیٹی ہوے گی, او وی تے کسے دی خالہ تے پھپھو ہوے گی. اللہ دے پیغمبر نو کہن لگا یا رسول اللہ مینوں گل سمجھ آ گئی ہے, کلمہ پڑھو تے مسلمان کرو, اج تو بعد کوئی غلطی نہیں کراں گا. اللہ اکبر کبیرہ ویزکیہم. میرے پیغمبر تینوں تے مینوں پاک کرنا ہے, پاک ہو جاؤ. اے سرکار کی آمد مرحبا, مبارک ہوے تینوں اگر تیرا دل پاک ہو گیا. سرکار کی آمد مرحبا, مبارک ہوے تینوں جدوں تینوں گناہاں تو پاک ہو گیا. سرکار کی آمد مرحبا, تیرے منہ چوں بڑا سونا لگدا ہے نعرہ جدوں تو نمازی بن گیا. سرکار کی آمد مرحبا, اودوں نعرہ چنگا لگدا ہے جدوں تو ظلم و ستم کرنوں ہٹ گیا. احباب ذی وقار میں مختصر عرض کراں بات, توجہ کرنا. میرے پیغمبر اس امت نو پاک کرنا ہے, نہ انصافی تو پاک کرنا ہے. میرے پیغمبر اس امت نو پاک کرنا ہے, ظلم و ستم تو پاک کرنا ہے. احباب ذی وقار میرے پیغمبر دی آمد تو پہلے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ, میرے پیغمبر دی آمد تو پہلے لوگ غریباں دے اوتے ظلم و ستم کردے ہوندے سن. لوگ غریباں دے اوتے غریباں دے نال نا انصافیاں کیتیاں جاندیاں سن. میرے پیغمبر جس وقت ہے غریب و امیر دا فرق ہی مٹ گیا. میرے پیغمبر جس وقت ہے یتیم و مسکین دا فرق ہی مٹا دیتا. لوگوں میرے پیغمبر جڑے ویلے مدینے چ گئے مفاخات مدینہ قائم کیتیاں. اللہ دے پیغمبر دے صحابہ نے, انصار صحابہ نے مہاجرین نو کہن لگے جے دے دو گھر سن, کہن لگے یار ایک گھر میرا تو لے لے, ایک میں لے دینا, جڑا گھر تینوں پسند ہے ایہو گھر تیرا ہو گیا. اوے جدیاں دو بیویاں سن او کہن لگا تو میرا بھائی ہے, تو اپنی بیوی بچے چھوڑ کے آئے ہیں, لے سن ذرا میری بیویاں جو پسند کر لے, جڑی بیوی تینوں پسند ہے میں طلاق دے دینا وا تے تو عدت تو بعد شادی کر لیں. اللہ اکبر کبیرہ. لوگو اے وے مواخات مدینہ میرے پیغمبر نے آ کے ظلم و ستم دا نظام مٹایا. اج جڑا بندہ ظالم ہے انہوں میرے پیغمبر دی آمد دا مقصد سمجھ نہیں آیا. اج جڑا بندہ نا انصافی کرن والا ہے انہوں میرے پیغمبر دی آمد دا مقصد سمجھ نہیں آیا. کتنا ظلم ہو رہا ہے, کتنیاں نا انصافیاں ہو رہی نے. احباب ذی وقار ذرا توجہ کرنا. گجراں والے دا علاقہ ہے, خیالی بائی پاس بڑا مشہور بائی پاس ہے. خیالی بائی پاس دے اوتے ایک بزرگ سفید داڑھی والا, سفید داڑھی والا چٹے والا بزرگ ہے. خیالی بائی پاس دے اوتے ایک دکان دے اگوں اس بندے نے آٹے دا تھیلا چوری چکیا تے دوڑ لگا دیتی ہے. جس وقت دوڑ لگائی ہے لوگ دے پیچھے نسے نے. اس بابا جی نو پکڑ کے لے آندا ہے, اس بابا جی نو پھڑ کے لے آندا ہے, آ کے انہوں مارن لگے, ظلم و ستم کرن لگے. اے تے او سفید والا دا حیا نہیں کیتا گیا. اللہ دے پیغمبر دی حدیث ہے, نبی علیہ السلام نے فرمایا ہے میرا اللہ مینوں کہہ رہا ہے کہ مینوں
مینوں سفید والاں دے حیا آندی ہے، مینوں سفید والاں دی بڑی عزت پیاری ہے۔ اللہ حیا کردا ہے سفید والاں دی۔ اس بابا جی نوں ماریا گیا، اس بابا جی تے ظلم و ستم کیتا گیا، اس بابا جی نوں پیٹیا گیا۔ بعد وچ پوچھا گیا بابا جی تساں کیوں اٹھائے؟ چٹے تیرے وال نے، چٹی داڑھی ہے منہ تے چوریاں کرنا آٹے دیاں، کیوں آٹا چوری چکے آئی؟ لوگو اے بابا اکھاں وچوں آنسو بسا رہے ہیں تے رو رہے ہیں۔ کہن لگا 8 دن ہو گئے نے اس خیالی بائی پاس تے میں آ کے کھڑا ہونا وا، خیالی بائی پاس تے کھڑا ہونا وا، 8 دن ہو گئے نے کوئی بندہ بھی مینوں لے کے نہیں جاندا، کیوں جو میرے وال سفید نے، کوئی بندہ مینوں لے کے نہیں جاندا مزدوری واسطے، کیوں جو میں بزرگ ہو گیا وا، میں کمزور ہو گیا وا۔ ہر بندہ آندا ہے صبح تو لے کے دوپہر تک کھڑا رہنا وا، کوئی بندہ تے مزدوری واسطے لے جائے گا۔ 8 دناں دے اندر ایک بھی دہاڑی نہیں لگی، 8 دناں دے اندر مینوں کوئی بھی مزدور بنا کے نہیں لے گیا۔ میرے بچے بھوکے مر رہے نے، میرے بچے بھوکے ترس رہے نے، میرے بچے رو رہے نے، یتیم چھوٹے چھوٹے بچے نے میرے بیٹے دے، وہ بھی رو رہے نے، میرے پوتے رو رہے نے۔ اس وجہ تو چوری اٹھایا ہے۔ آج میں اپنی اولاد نو کی منہ وکھاواں، آج میں اپنی اولاد نو کس طرح گھر جاواں؟ توجہ کرنا حبابے دی وقار، مر جانا چاہیے ایسے امیراں نو، ڈوب کے مر جانا چاہیے ایسے امیراں نو جڑے والد دی وفات تو بعد 40 دیگاں تے چاڑ دیندے نے، او دا ہمسائے دے بچے بھوکے مر رہے ہوندے نے۔ لوگو ایک عالم دین نو ایک ماں کے کہن لگی مولوی صاحب میرا منڈا بڑا امیر ہے لیکن مینوں کھان واسطے روٹی نہیں ملدی صحیح، مینوں پہن واسطے کپڑے صحیح نہیں ملدے، میرے پتر نو کہو جڑیاں میرے مرن تو بعد 50 دیگاں خرید دیاں کرنیاں نے، ایک دیگ مینوں کھوا دوے تے مینوں بڑیاں دعاواں دیواں گی۔ لوگو جندے والدین بھوکے مر رہے نے، کیا فائدہ ہو دیاں خریداں کرن دا، کیا فائدہ ہو دی سخاوت دا؟ مر جان تو بعد لوگاں دے دکھلاوے واسطے سب کچھ کردا ہے لیکن اپنے والدین دی زندہ ہوندیاں قدر نہیں کیتی، اپنے والدین دی زندہ ہوندیاں روٹی تے بھوک تے پیاس نہیں پوچھی، اپنے والدین تو جُتی تے کپڑا نہیں پوچھیا، اپنے والدین نو اولڈ ایج ہوم میں چھوڑ آیا ہے۔ مینوں دس تے صحیح اے ظلم نہیں تے کیا ہے؟ میرے پیغمبر اس ظلم تو پاک کرنا ہے، میرے پیغمبر اس ظلم نو مٹان آئے۔ وَيُزَكِّيهِمْ میرے پیغمبر اس وجہ تو آئین تاکہ اس دھرتی نو گناہاں تو پاک کر دیتا جائے۔ لوگو غریبو غربا دا خیال کیتا کرو، اللہ دا شکر ہے، اللہ دا فضل ہے۔ ایتھے لوگ آندے نے جمعہ پڑھ دے نے، الحمدللہ عمل بھی کر دے نے۔ ایک چاچا جی نے اے چند دن پہلے ایک بندے دی بیٹی ہے، اس ایک بندے دی بیٹی ہے، اس دی شادی واسطے اپنے پورے گھر دے فرنیچر دا اعلان کیتا ہے۔ اللہ قبول فرمائے۔ لوگو انج دا جذبہ لے کے اٹھو، انج دا پیغام لے کے اٹھو کہ میرے پیغمبر دی آمد دے مقصد نو سمجھو۔ میرے پیغمبر اس وجہ تو آئے تاکہ مسلماناں نو عزت ملے، میرے پیغمبر اس وجہ تو آئے تاکہ بھائی بھائی دے نال پیار کرے، میرے پیغمبر اس وجہ تو آئے تاکہ اس امت نو گناہاں تے غلطیاں تے ظلم و ستم تو پاک کر دیتا جائے۔ لوگو میرے پیغمبر دی آمد دے 4 مقصد میں بیان کیتے۔ اللہ تعالیٰ دا قرآن ہے، اللہ کریم نے فرمائے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلے اس دنیا کائنات تے ظلم و ستم ہا، اگر اج بھی اوہی ظلم و ستم ہوندا رہے، اگر اج بھی اوہی شرک ہوندا رہے، اگر اج بھی اوہی نا انصافی ہوندی رہے، کوئی فائدہ نہیں نعرے لگان دا، حرمت رسول پر جان بھی قربان ہے، کوئی فائدہ نہیں نعرے لگان دا کہ قبول ہے غلامی رسول میں موت بھی قبول ہے، کوئی فائدہ نہیں۔ تیری زبان دے وچوں اس وقت نعرہ سجے گا
حرمت رسول پر جان بھی قربان ہے جدوں تو غریباں دی غربت تو اپنا مال قربان کرے گا تیرا زبان دے وچوں اس وقت نعرہ اچھا لگے گا سرکار کی آمد مرحبا جدوں تو نمازی بن جائے گا جدوں تیرا دل پاک ہو جائے گا جدوں تو گناہاں تو پاک ہو جائے گا جدوں تو نشے تو پاک ہو جائے گا جدوں تو بدکاریاں تو پاک ہو جائے گا جدوں تو شراب تے نشے تو دور ہو جائے گا میرے پیغمبر دی آمد دے مقصد نو سمجھ کے لگا نعرہ سرکار محمد سرکار کی آمد مرحبا میں تینوں مبارکباد دینا چاہتا ہاں اگر نمازاں نہ پڑھو گلیاں سجائیاں ہون لکھاں روپے لائے ہون غریب ہمسایہ بھکھا مردہ پہ ہوئے ایک گناہ تے ہو سکتا ہے ثواب نہیں ہو سکتا میرے بھائیوں میرے پیغمبر دی آمد جس دن تو ہوئی اللہ تعالیٰ نے آج تک اپنے پیغمبر دی تاریخ پیدائش ایسے وجہ تو کسی نو نہیں پتا تو انو پتہ ہے تاریخ پیدائش دے اتے سالاں دا بھی اختلاف ہے امام عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے حضرت امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تاریخ پیدائش 10 محرم الحرام لکھی ہے عاشورے دا دن امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ نے نبی علیہ السلام دی تاریخ پیدائش فتاوی رضویہ دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تاریخ پیدائش 8 ربیع الاول لکھی ہے میں اے دسنا جانا کہ اللہ رب العالمین نے تاریخ پیدائش صحیح اس وجہ تو دسی نہیں کیونکہ اگر تاریخ پیدائش دا صحیح دا پتہ لگ جاندا جویں اسی عید الفطر ایک دن منانے ہاں اسی عید الاضحیٰ ایک دن منانے ہاں وہ بھی ایک دن خاص ہو جانا سی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آمد تے ہر دن خوشی ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آمد تے ہر سائے چ خوشی ہے ہر لمحے چ خوشی ہے ہر وقت خوشی ہے جس نو اللہ دے پیغمبر دی آمد دی خوشی نہیں او مومن و مسلمان نہیں ہو سکتا لیکن حقیقت معنی اندر خوشی آمد آپ صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی اس نو ہے جس نے آپ صلی اللہ علیہ وسلم دے بولاں دی قدر کیتی ہے جس نے آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث دی عزت کیتی ہے جس نے آپ صلی اللہ علیہ وسلم دے پیغام دا حیا کیتا ہے جس نے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث نو مننے ہے جڑا بندہ آپ دی حدیثاں نو نہ مننے اور نعرے لگاوے گلیاں سجاوے کچھ بھی کرے اس دا کوئی فائدہ نہیں لوگوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے قدماں تے جمع ہو جاؤ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی احادیث تے جمع ہو جاؤ اللہ تعالیٰ تو دعائے اللہ رب العالمین زندہ رکھے تا آپ صلی اللہ علیہ وسلم دی نال محبت کردیاں رکھے پیار کردیاں رکھے اور موت تے تا نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی اور سیرت دے مطابق چل دیاں ہویا موت عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ